نوجوان ٹریا ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ نالے مدینے والے آندا نالے کے اندر ربا اینی زندگی دے دے ایک باری تیرا ماہی ویکھیا وا کہندا یا اللہ ایک بار مینوں اپنے یار دا مدینہ وکھا دے دوڑ دا مدینے والے آ رہا دوڑ کے پیراں دی چھالے پہ گئے نوجوانوں جڑے ویلے مدینے دیاں دیواراں نظری آئیاں آ کے دیواراں چومدا ہے نکے نکے بچیاں نوں سینے لگا کے روندا ہے ٹریا ٹریا مسجد نبی دے دروازے دی اندر آیا چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد میرے آقا نے انہوں قریب بلا دیا قریب آکے کہنے لگا جلدی کرو منو محمد نال ملا دیو میرے آقا نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہیں او دیاں چیخاں نکل گئی کہنے لگا کملی بادیا بڑی دور آیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا جلدی کر میرے تے راضی ہو جا سما دا اعتبار کوئی نہیں میرے آقا نے فرمایا نوجوانہ تھوڑی دیر آرام کر لے کہنے لگا جی نا میں جلدی واپس جانا میرے تے جلدی راضی ہو جائے آج نبی کریم نے کلمہ پڑھو کہ مسلمان نے کیتا اپنی نبوتی نگاہ نہ لو دے گھر بیچے بیٹھے آؤ فرمایا نوجوانہ جدو گھروں ٹریاس ہیں دس تیرے گھر دا کی حال سی اج مہینے دے بعد کر دیا آئی نوجوان رو کے کہنے لگا کملی والی آؤں میں اپنے ماں پیاں دی کلی اولاد آؤں جدو میں گھروں ٹریا میری ماں نے سینے لا لیا اماں کہنے لگی میں پترا میں نو وڈیرے نو چھڑ کے نہ جاویں ماما تو پترا دیاں جدائیاں دیوں سیاں جا دیاں اماں کہنے لگی وہ ماں مر جائے گی پترا میں نو چھڑ کے نہ جاویں عرض کی دی کملی والی آؤ میرے وڈیرے باپ نے سینے لا لیا ابو کہنے لگا پترا پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں پترا میں وڈیرا باپا مر گیا کون سنبھالے گا پترا میں نو چھڑ کے نہ جاویں عرض کی دی کملی والیا میری اماں بھی روندی رہ گئی میرا باپ بھی وڈیرا روندا رہ گیا میں گھروں نکلی آؤ او وڈیرے دروازے جی کھلو کے میری کنڈ ویکھ دے رہے عرض کی دی کملی والے جلدی ہی راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑی آیا ہوں میرے نبی دیاں کا جیت رویا ہو گئے فرمایا آنا والے کدھر آیا ہے کہنے لگا کملی والی تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہوں جیتے محمد راضی نہیں ہوتا کہنے لگا کملی والی آنکھ میں راضی ہوئے گا فرمایا نوجوانہ واپس چلا جاؤ جڑے وڈیریاں نو روندیاں چھڑی آئے ہیں انہاں نو گھر وچ ہی راضی کر لے مدینے نہ بھی میں راضی ایک نوجوان ایک وڈیری جی مائی نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کرا رہا تے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے اے حضور دے صحابی نے نبی کریم دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم ترجمان القرآن قرآن مجید دا پہلا مفسر ہے اس نوجوان کو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے میں نکلو مسئلہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور آج جی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ہے آج میں گھر گیا تو میری امی نے فرما بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں میں اپنی امی نو کندھیاں تے بٹھایا تے میں مکے دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیے تو وہ بھی کباب بن جائے اتنے گرم پتھر میں گرم پتھراں تے مانو کندھیاں تے بٹھا کے لے کے آیا پاؤں چھالے بن گئے تے طواف کعبہ بھی کندھیاں تے کروا رہے ہیں سوال تے مسئلہ پوچھنا ہے کہ کیا میں اپنی ماں دا حق ادا کیتے کہ نہیں حضرت ابن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں آپ نے فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دیوان لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیری بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا
انسان خدمت کر کے تے اپنے ماں باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا تے پھر انہاں دے اتے احسان کون کرے؟ پھر رب قرآن چ کیوں فرماتا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. مائک چینج کرو گو، خشک مائک لے گلے سنا. قرآن مجید اندر اللہ نے اصول فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے. کوئی احسان کرے تے ہووے بندے دا پتر تے ہووے نسلی تے آئندہ نسلہ نو بھی دس کے جاندہ ہے کہ فلاں بندے میرے تے احسان کی تصحیح او دا خیال رکھے آجے. ایک ہندی شاعر گزریا، انہیں اکھیا کہ تلسی رام او دا نام سی کہندہ تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے، آپ نبھائے عمر بر بیٹوں سے کہہ جائے. انہیں اکھیا بندہ اصلی ہوئے نسلی ہوئے تے او دی باں جاندیا کسی نال صرف ٹکرا جائے نا تے او دی بھی لاج رکھ دے کہ دا بازو میں نہ ٹکرا گیا ہن میں نسلہ تک نبھانا ہے. کہندہ تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے، آپ نبھائے عمر بر اگلوں سے کہہ جائے. تو گرامی قدر حضرات انسان دے ہوتے سب تو زیادہ احسان یا او دی ماں دینے تے یا او دے باپ دینے اللہ تے رسول تو بعد. اللہ فرماتا کہ ماں باپ دی خدمت کر کے احسان نہ سمجھی، اس سمجھی کہ میں تے ماں پہ دے احسان دا بدلہ پہ ادا کرنا. فرمایا احسان نہ سمجھی کہ میں اپنے ماں دے قدم دبائے میں اپنے باپ دی خدمت کی تھی تو ساری زندگی بھی ماں تے باپ دی خدمت کردہ رویں، اپنی ماں دی ایک رات دے جگراتے دا مل ادا نہیں کر سکدا تو باپ دے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکدا. پھر انہاں تے احسان کون کرے؟ آئیے گرامی قدر حضرات میں قرآن پڑھاں کہ قرآن مجید اندر اللہ ماں باپ دے کیویں شانہ بیان فرما رہے ہیں. اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. قرآن مجید مختلف مقامات میں 4 آیات پڑھی. ان چاروں آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی عبادت دے بعد فوراً فرمایا کہ اپنی ماں تے باپ تے احسان کرو. گرامی قدر حضرات ماں دی بڑی شان ہے. اج میرا دل کردہ میں تو ماں تے باپ دونوں دی سانجی خصوصاً باپ دی عظمت عرض کرا. تو ہاڑے فیصلہ آباد سٹی دے اندر کسے کل 10 مرلے دا پلاٹ ہوئے، لاہور کسے کل ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تو پنڈ دے لوگ پتہ کی کہندے نے یہ بندہ بڑا امیر ہے، اد کل کروڑا روپیہ کیوں؟ اد کل فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے. یہ مطلب ہے اچھی جگہ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ امیر ہوندہ لوگ ناز کر دینے. تیری تے میری امی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. زمین تے آسمان سارے کٹھے کر لیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے. تے مائی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. بھائی ساری جنت الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدمہ تھلے ایٹی امیر مائی کیوں دے قدمہ تھلے جنت ہے. تے روٹیاں ساری زندگی ساڑھے ابو دیاں پکاوے، کپڑے ساڑھے ابو دے دھوے، کپڑے ساڑھے ابو دے استری کرے، قدم ساڑھے ابو دے دباوے. میں نے سچی دس ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیوں بابے دی کنی کشان ہوئے گی اور جدیاں ماں میں نوکریاں کرے. الف لامین دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے بیکھو.
اللہ نے قرآن چ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا لا اقسم بها البلد وانت حل بهذا البلد پروردگار رجا فرمایا کملی والا تیرے شہر مقدس دی قسم ہے اس آواز ایک شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں نو چملے آئے فرمایا وانت حل بهذا البلد ووالد وما ولد پروردگار نے فرمایا میں نے قسم باپ دی عرض کی تھی اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں قسمہ کی تے باپ دیا پیا جو کنائے اللہ فرمایا لم یلد ولم یولد فرمایا میرا تے باپ کوئی نہیں میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہوں اس ابو دا حیا کری دا رب بھی حیا کردہ باپ دا حیا کریے دا رب حیا کر دے یار سارا جگ تے رب دی قسم چکے تے رب باپ دی قسم چکے اللہ دسنا چاہتا ہے ابو دا حیا کریے دا رب بھی حیا کر دے میری ملت نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے قرآن چ رب قسم چاہ رہا باپ دی عظمت کچھ نہیں ہوئے تے کسی اس پتر کو پوچھ جدا باپ ٹر گئے جا یتیم کو پوچھ ابو کی ہوندہ ہے بچہ باپ دی انگلی پکڑ کے نا تے بازار جو گزر جائے تے بچے نو انج لگ دے جی سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے ابو نال ہوئے تے انج دل کر دے کہ جی میں سارا زمانہ ہی میرا ہے جی میں سارے بازار دے کھلونے ہی میرے نے ابو ٹر جائے نا پھر جھڑکا بھی کھا کے چپ کر جاندے نے یتیم جھڑک کھا کے بھی چپ کر جاندے اور بچے نو کو جھڑک مارے تے بچہ پہلا جملہ کہندہ میں اپنے ابو نو دساں گا تے جدہ باپ ہی نہ ہوئے وہ تے جھڑک کھا کے ای بھی نہیں کہندہ ابو نو دساں گا چپ کر جاندے جدہ باپ ہی چلا جائے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا بیلا باؤ مرے مرے تے محمد بخشاؤ اے مت جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مت جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیاں کعبے دے اندر آگئے سارا دل کملی والے کعبے بلوے تھے روندے آئے رہے نالے عرضہ کر دے رہے کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنوں سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں سارا دل کملی والے کعبے تھے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخہ نکل گئی آؤ کہن لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤ نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ دے سرے جے کماؤ نماری او دا سرے پاڑ کے کعبے دی اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لالے آؤ کہن لگے سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی پاپا نہیں
اج کدے ماں زندہ ہوندی میں اپنی ماں دی گودی چ رو لیندا اج کدے باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ کہ مک جاندا جے میلا بھائی باپ مرے ہوئے تے محمد بخشاؤ کہ مک جاندا جے میلا اے باغاں دے وچ ہری اللہ توتا پھردا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھردا بے انا باغاں دے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا والی جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹر جانتے باغ اجڑ جاندے نے باپ ٹر جے تے انج لگدا جویں ویڑا ہی اجڑ گیا میلا ہی اجڑ گیا باپ ٹر جے تے انج لگدا جویں باپ دا سایہ نہیں گیا آسمان تو علاوہ سر تے سایہ کوئی بچیا ہی نہیں لیکن ملت نوجوانوں میں ہمیشہ جملہ بولنا ماں تے باپ دی قدر ویکھنی ہوے نا تے اپنے پنڈ عید والے دن اپنے چاکے جو ویکھو جدو سارا زمانہ نمے کپڑے پا کے عید منادا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا او قبرستان جاندے نے لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہے تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہے وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے ماں پہ ٹر جانتے عید بھی عید نہیں لگ دی لوگاں نو قبرستان چو رات نو ڈر لگ دے پر امی تے ابو قبرستان ٹر جان پھر ڈر بھی نہیں لگ دا پھر دل کرتا میں رات نو بھی جا کے قبرستان اپنی ماں دے پہلو چ لیٹ جاؤں میرے ایک دوست نے ڈاکٹر صاحب میں کہندے نے اسی صاحب ماں پہ حیات سن تو انہوں نے کہندہ ہوتا سن دعا کرو مصیبت آ گئی ہے اللہ تعالیٰ خیر کرے تسی دعا کرو دعا کر دے سن ٹل جاندی سی کہندے نے ہون بھی اسی صاحب دنیا تو ٹر گئے نے پر جدو کدے مصیبت آ جائے نا تو میں قبرستان جا کے امی تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا تو لیٹ کے کہنا مصیبت آ گئی ہے دعا کرو کہتا ایسا میرا یقین پختہ ہے جب میں کہہ کے گھر نہیں آؤں تو میری مصیبت دور ہو جاندی ہے ماں پہ دنیا تے رہنتے اولاد لی پھر بھی رحمت نے ماں پہ دنیا تو ٹر جانتے اولاد لی پھر بھی رحمت نے میری ملت دے نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حدیث پاک دا مفہوم فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک واری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے اے نہیں فرمایا کہ ابو دے قدم دباوے ابو نو سلام کہے ابو دی جیب وچ روز دا خرچہ ڈالے ایک گل بعد دیاں نے بس اتنا فرمایا کہ جڑا نوجوان صبح اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے اس نوجوان دی گل نہیں ہو رہی جڑا ابو نو سارے زمانے چ اپنا سب تو بڑا دشمن سمجھدا کہ ابے نال بڑا تے میرا دشمن ہی کوئی کیونکہ ابو سمجھاندے نا او دی بھی گل نہیں ہو رہی جڑا باپ نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ پا لیندا ہے او دی بھی گل نہیں ہو رہی جڑا ادھے رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے گوری پا کے نو غصے نال ابو ول ویکھے کہ اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آیا ہے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے گل دی ہو رہی ہے کہ جڑا باپ دا اتنا کو فرما بردار ہے کہ ابو سامنے آ جانتے ابو دا چہرہ وے کہ انہوں انی خوشی ہوئے کہ مسکرا دے میرے آقا علیہ السلام نے فرمایا ایسے نوجوان دے نام اعمال چ رب ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دے ہے
تسی بولے ہی نہیں سبحان اللہ. اج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنی ہے جڑا امی نو امی جی کہندا ہے تے ابو نو ابو جی کہندا ہے. ہونے ہی ونڈ ہو جانی ہے. اچھا بولو بولا سبحان اللہ. ماں تے باپ نال سلوک او تحریر تے کہانی ہے جڑی لکھنی تے تو ہے پر پڑھ کے تیری اولاد نے تیرے سنانی ہے. اے او کہانی ہے. اے مرضی تیری ہے تو کی لکھنا. اے او سٹوری تے کہانی ہے لکھنی تو ہے پر سنانی تیری اولاد نے بیتے. ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے. جوں بیج کے گندم نہیں اگدے. جو بیجنا ہے وہی بڑھنا ہے. جیڑا سلوک تو اپنے ماپے نال کرنا ہے کل تیری اولاد نے تیرے نال اوہی سلوک کرنا ہے. مرضی تیری ہے جی میں دی مرضی کہانی لکھ لے. قلم تیرے ہاتھ ہے. گرامی قدر حضرات کونین دے والی نے فرمایا رب قبول حاجت دو عمریں دا ثواب عطا کر دے. اس سال لکھاں حاجی گئے لکھاں کر کے آمن گئے. اللہ سارے دے نصیب اچ کرے. جڑے حاجی صاحب حج کر کے آمن انہوں نے پوچھا جے حاجی صاحب کوئی سیٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند سعودی عرب والے دیتی ہوئے کہ حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے چلے ہو. گرمیاں چوتھے کئی حاجی فوت ہو جاندے نے تے حاجی صاحب تہاڈا بڑی محنت لکھاں روپے تو سا خرچ کیتے گرمی چ حج کر کے چلے ہو. تہاڈا سرٹیفکیٹ ہے تہاڈا حج قبول ہو گیا ہے. تے آکھو حاجی صاحب وہ سرٹیفکیٹ تے وکھاؤ. حاجی صاحب کہیں گے کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں. حج ہورے قبول کے نہیں. یہ تے رب نو پتہ ہے. یہ دا مطلب ہے کعبے گیا حج کراں میں قبول کے نہیں یہ تیرے مالک نو پتہ ہے. پر میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دے رب تینوں قبول حج دا ثواب عطا کر دے. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 واری ویکھے. میرے نبی فرما 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 واری ویکھے. میرے آقا فرما 3 حجاں دا ثواب. 12 آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے. میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو. میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرما روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے. تو کر کے ویکھتے صحیح. سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ چوم. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا جا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا. جب تو چاہنا تیری زمانے چ کانڈ نہ لگے. سویرے اٹھ کے ماں دے قدم تے اپنے باپ دے ہتھاں دا بوسہ لے لیا کر. میری ملت دے نوجوانوں اتنا بڑا اجتماع ہے. ہزاراں لوگ بیٹھے ہو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو. کیا تو ہاڑے جو ایک نوجوان بھی ایسا ہے جڑا اٹھ کے میں نے کہے آسی صاحب میری جیب ہے ایک کاغذ ہے تو اس کاغذ تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے. کوئی ہے گارنٹی؟ کسی نے پتا کہ رب میرے تے کتنا راضی. کو پیمانہ کوئی کسوٹی نہیں کہ جدے تے ناپ کے تول کے گن کے دسیے کہ رب کنا کو راضی ہے. پر میرے نبی نے ایک پیمانہ عطا کیتا یہ چیک کرنو دل کرے رب راضی ہے کہ نہیں. میرے نبی نے فرمایا امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھیاں انہاں چ ایک دم مفہوم عرض کر رہا. کونین دے والی نے فرمایا رضا الرب فی رضا الوالد. میرے نبی نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے کہ ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے. فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے. جے ابو ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے. میری ملت دے نوجوانوں ماں دی بڑی شاناں نے. ماں بڑی عظمت والی شخصیت ہے پر باپ نو اللہ نے کیسی شاناں عطا کیتیاں. کیا عظمت والا باپ ہے. بندہ اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھے نا تے ملک صاحب وہ ناز کردا ہے کہ میرے ابو دا نام میرے نام نہ لکھے. بندے دا قد اونچا ہو جاندا ہے. او ماں دا نام تے لوگ چھپاندے نے دسیندے نہیں ماں دا کی نام ہے. پر جدوں ابے دی واری آئے نا تے اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے انسان فخر محسوس کر دے کہ میں اس عظمت والے باپ دا بیٹا ہوں. باپ ایڈی عظمت والی شخصیت ہے. اج نوجوان جوان ہو کے کہتے ہیں ابو جی
تو سا میرے لئے کیتا کیے ہے وہ نوجوانہ جڑے باپ نے تیرے پیچھے جوانی قربان کر چھڑی اوہ سعودی عرب دی گرمی چ جڑا 14ویں 15ویں منزل تے بابا دہاڑی لگاندے نا اس واسطے لگاندے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر داری دے رہے نا وہ اے سی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے تے پتر جوان ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کیے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندہ کہ وہ چلیا تیرے پیچھے میں جوانی پردیساں جو گزار چھڑی تے تو پوچھنا میں کیتا کیے میں تینوں پوچھ کے دساں رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس جو ایک نوجوان ملک شام بیٹھا تھی انہوں آواز آئی کہ مدینے کا نبی آیا سنے جدتے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے انہوں خیال آیا نماز روز حج زکاة نہ راضی کراتے ہو رہے رب راضی نہ ہوئے تو چل مدینہ دا ماہی راضی کر گئے نوجوان ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ نالے مدینے والے ہوندہ نالے کے اندر ربا اینی زندگی دے دے ایک باری تیرا ماہی وے خیامہ کہندہ یا اللہ ایک بار میں نو اپنے یار دا مدینہ وکھا دے دوڑ دا مدینے والی آ رہا دوڑ کے پیرائیں جی چھالے پہ گئے نوجوانوں جڑے والے مدینے دیا دیوارہ نظری آیا آکے دیوارہ چمدہ ہے نکے بچے نو سینے لگا کے روندہ ہے ٹوڑیا مسجد نبی دے دروازے دی اندر آیا چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد میرے آقا نے انہوں قریب بلا دیا قریب آکے کہنے لگا جلدی کرو منو محمد نال ملا دیو میرے آقا نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہیں او دیاں چیخہ نکل گئی آؤ کہنے لگا کملی ہی بادی آؤ بڑی دور آیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا جلدی کر میرے تے راضی ہو جا سمادہ اعتبار کوئی نہیں میرے آقا نے فرمایا نوجوانہ تھوڑی دیر آرام کر لائے کہنے لگا جی نا میں جلدی واپس جانا میرے تے جلدی راضی ہو جائے آج نبی کریم نے کلمہ پڑھو کہ مسلمان کی داؤ اپنی نبوتی نگاہ نہ لو دے گھر بے جب کھیاؤ فرمایا نوجوانہ جدو گھروں ٹریاس ہیں دس تیرے گھر دا کی حال سی اج مہینے دے بعد کر دیا نوجوان رو کے کہنے لگا کملی والی آؤ میں اپنے ماں پیاں دی کلی اولاد آؤں جدو میں گھروں ٹریا میری ماں نے سینے لا لیا اما کہنے لگی میں پترا میں نو وڈیری نو چھڑ کے نہ جاویں ماما تو پترا دیا جدائیاں دیوں سیاں جا دیا اما کہنے لگی وہ ماں مر جائے گی پترا میں نو چھڑ کے نہ جاویں عرض کی دی کملی والی آؤ میرے وڈیرے باپ نے سینے لا لیا ابو کہنے لگا پترا پتر جوان ہونا ماں پیاں دیا صدرہ جوان ہو جاندیاں پترا میں وڈیرا باپا مر گیا کون سنبھالے گا پترا میں نو چھڑ کے نہ جاویں عرض کی دی کملی والی آؤ میری اماں بھی روندی رہ گئی میرا باپ بھی وڈیرا روندہ رہ گیا میں گھروں نکلی آؤ او وڈیرے دروازے جی کھلو کہ میری کنڈ ویخ دے رہے عرض کی دی کملی والے جلدی ہی راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑی آیا ہوں میرے نبی دیا کا جیت رویا ہو گئے فرمایا آؤنا والے کدھر آیا ہے کہنے لگا کملی والی تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہوں جیتے محمد راضی نہیں ہوتا کہنے لگا کملی والی کی میں راضی ہونے گا فرمایا نوجوانہ واپس چلا جاؤ جڑے وڈیریاں روندیاں چھڑی آئے ہیں انہوں گھر میں جی راضی کر لے مدینے نہ بھی ہمیں میں راضی پتہ لگیا گھر جو ماں پہ راضی نے تے سمجھ مدینے خدا تے او دا رسول بھی تیرے تے راضی ہے پھر دا 70 چک دی گلی جو ہوئے تے ماں پہ راضی ہونا سمجھی مدینے کملی والا راضی ہے تے عرشاں تے خدا راضی ہے تے پھر دا مدینے دی گلی جو ہوئے تے گھر ماں پہ روندے ہونا سمجھ لی نہ مدینے والا راضی تے نہ تیرے تے عرشاں والا راضی ہے جے کملی والا تے ادھر رب راضی کرنا ہی تے انج کر پھر اپنے بیڑے چ اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھ
اج جڑے یونیورسٹیز دے نوجوان پڑھے لکھے نا وہ آ کے سوال کر دینے کہ حضرت تسی خطیب لوگ جی جی میں پڑھ کے جاؤں گا جی اجے تو میں شروع ہویا اجے تو پیڑا میرا لمبا بھائی تھوڑے نال نہیں میں تھوڑی جان جلدی چھڑ دوں گا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے میں بس جلدی میرا پیغام محبت جہاں تک پہنچے میرا دل کہ بس انداز بیاں گرچہ بہت شوخ نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ایک بھی صدر گیا سمجھو ساری محفل قبول ہو گئی گرامی قدر نوجوان پوچھ دینے تسی ماپیاں دیتے بڑے حقوق بیان کر دیو تے اولاد دا کوئی حق نہیں آج نوجوان کہتے ہیں میرے ابو میں دوستان چا میرے کلاس فیلوزے چا جھڑک مار دے دینے تے میرے واسطے کی حکم ہے کیا تو ماں باپ نو جھڑکا مارن دا حکم دے دیئے کہ بھئی تسی بھی جھڑکا مار لیا کرو قرآن تے کہندہ وَلَا تَنْهَرْهُمَا خبردار انہوں جھڑک نہ ماری اچھا نہ بولی بولنا کی میں اللہ نے قرآن اچھا بولن دا بھی انداز دسیا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا کریم بولیا کر ہم تو اسی پوچھو گیا سی صاحب کریم کی ہوندہ ہے پڑھا قرآن اب تو اسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی خورے لنگر ہے کہ نہیں لنگر ہے جی لنگر ہے جی بڑا وسیع ہے جی ماشاءاللہ سچی دسے ہون سبحان اللہ بندی کہ نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو وہ ہو جاندہ ہے تو جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگنے چو بیٹھا آج فرشتے جھک کے 70 چکوال بیکھن کتھے نبی دا ملاد پہ ہوندہ ہے کتھے سننی سبحان اللہ پہ آخ دے میں اپنی باری آئی اللہ نے قرآن فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اپنی باری آئی اللہ نے فرمایا بربک الکریم اپنے یادی باری آئی فرمایا انہو لقول رسول کریم جدوں قرآن دیواری آئی فرمایا انہو لقرآن کریم جدوں ماپیاں دیواری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریم فرمایا جی میں تے میرا ماہی تیرے واسطے کریم آنا انج ماپیاں لی تو کریم ہو جا کریم بن جائے نا واسطے کریم لہجے نال بولیا کر نوجوان آ گیا میرے نبی دی بار گئے توجہ ہے سارے دی ان میرے کانے چا بار بار کہہ رہے کہ واقعہ کربلا بھی ضرور سنا ہے جب میں تو کربلا چھڑ کے آؤں گا انشاءاللہ ایک نوجوان آیا کملی والے کو کہنے لگا یا رسول اللہ میں تواڈی عدالت ہے کہ مقدمہ پیش کرنا آیا تو میرا مقدمہ سنو تے فیصلہ کرو میں شکایت کرنی حضور نے فرمایا جی بیٹا سناؤ وہ نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تواڈی بارگاہ چ اپنے ابو دی شکایت کرنی ابو دی شکایت نبیاں دے امام دی بارگاہ چ میرے نبی اس طرح کر کے ویکھیا کہ میں تے آپ انہاں نو ماں تے باپ دی عظمت سکھانا آیا تے اے میری عدالت ہی باپ دا مقدمہ پیش کرنا آ گئے بہرحال ان اللہ یامر بالعدل والاحسان اللہ عدل تے احسان دا حکم دیندا نا میرے نبی فرمایا بیٹا بولو کی شکایت ہے انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا میں جڑی کمائی کر کے آنا نا تو میرا باپ وہ جو کچھ پیسے رکھ لیندہ ہے تو میرے ابو نو سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماں پہ پالا وہی شکایت جڑی آج 1500 سال بعد بھی آج نوجوانن ہوئے کہ میں ابو نو کمائی کیوں دے گا نوجوان نے عرض کی تھی کہ میرے ابو نو سمجھاؤ حضور نے فرمایا کہ کوئی اس نوجوان دے ابو نو جاندا ہے ایک صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے دے ابو نو میں جاننا بڑے وڈیرے جے بابا جی نے حضور نے فرمایا بلا کے لے آؤ اور نوجوان صحابی گئے تو انہاں دے گاؤں وچ جا کے دروازہ کھٹکایا نا تے ایک وڈیرا جے بابا لاٹھی ٹیک دا کمر جھکی پسینہ پہ وگے بابے دروازہ کھلیا تے آکھیا جی آن والے تسی کون ہو صحابی رسول نے فرمایا میں حضور دا صحابی مدینے تو آیا تے بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دینے
او جھنگ روڈ والیو فیصل آباد والیو اج کسی دا عمرے دا ٹکٹ نکلے تے کدے غور کیتا جو محفل چو بندہ روندا ہے لوگوں نے گلے لگ کے رو کے کہندے لوگوں میں کڈا خوش بختہ میں نے کملی والے بلائے وہ 1500 سال بعد جی دے عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے تے او دے شوق دا اے عالم ہے میں نے 10 جی دا دروازہ کھڑکا کہ کسی آکھیا ہوئے گا چل تینوں مدینے کملی والے پہ بلاند نے او دے شوق دا کی حال ہویا ہوتے گا آکھیا میں نے کملی والے بلا رہے سیال کوٹی پنجابی زبان چکوان تے بابا پاؤندے پیری مدینے والی ٹوڑ پیا نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں میں نو بلایا جے بابا کہ میں بختاں تے ناز کرنا میں نو کملی والے بلایا سید عالم صلی اللہ علیہ وسلم دے مدینے بے آیا تے بابا نالے گلیاں چ پھرے اساں دیکھے سجناں دے گلیاں محلے ولی غوث بیٹھے نرامانو ملے عرش والے جھک جھک بھی ویکھنو تھلے اساں ویکھے سجناں دے گلیاں محلے پیادہ ہے دیس بس بلے بلے اساں ویکھے سجناں دے گلیاں محلے میری ملت دے نوجوانوں بابا جدو حضور دے مسجد نبی دے بچ دروازے چاہیا تے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول کریم نے بابا جی نو قریب بلایا بابا آکے نا تے ڈھائی مار کے رو پیا کہنے لگا انہا راواں تو صدقے جدو تیرا پیغام گیا ماہیا تے ہاتھ جوڑ کے کہندہ تیرا غلام حاضر ہے سونے حکم فرمو نبی کریم علیہ السلام نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان کون ہے وہ ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے بابے نے جدو اس نوجوان والے ویکھیا تے کہنے لگا کملی والے آ اے میری جان ہے میری جان ہے سرکار نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی بابا انج رویا جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گرتے نا انج بابے دے آنسو گر پہ بابا رو پہ آتے میرے نبی بھی رو پہ اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ بابے دا مقدمہ بعد اچھ سنے ہو تے فیصلہ بعد اچھ کرے ہو اللہ فرماندہ کہ بابے نو جدو گھر وچ توڑا پیغام گیا تے مدینے وال ٹریا نا تے مدینے آؤں تک انہیں اپنے دل وچ کوئی عربی دے شیر اپنے پتر دے دکھے چ پڑے نے اس بابے نو کہو کہ اس شیر سنا امام بہقی رحمت اللہ علیہ فرماندہ نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے تے غم وچ کوئی شیر رکھے نے اس شیر تے سنا دکھیے دی گل دکھیے جانے سکھیے نو کی خبرہ بابا رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی فرمایا کیوں کہنے لگا سونے تے شیر ہے جو میرے کنہ نے بھی نہیں سنے تے دکھڑے میں دل چی رکھے نے تینوں انہاں دی بھی خبر ہوگی رسول کریم نے فرمایا بابا وہ شیر سنا ضلع فیصل آباد والیو جھنگ روڈ والیو ہن بابا میرے نبی نو اپنے پتر دا دکھڑا سنا رہا عربی دے شیرہ میں اور میں تو انہوں پنجابی تو دا سادہ جا ترجمہ کرا کہ میری تقریر دا نچوڑ سنو اپنے اپنے گریبان سے چھاتی پاؤ کہ کدھر ساڑھے بچے بھی اے روحانی مرض دے نہیں ہیں بابا رو کے کہنے لگا کملی والیا جدو میں جوان یا شادی ہو گئی ادھی رات میں لٹ کے رب دی بات کے جردہ کردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے یا اللہ بڑے پیدا سارا دے دے میرا کوئی وارث دے دے میاں صاحب فرما دینے آئے سک پتران بھی ڈاٹی ہوں دی آکھن لوگ سیانے میں بات بیاں بھی منگے آؤں کر کریں عذریں بہانے عرض کردہ کملی والے ادھی رات لے کعبے جا کے عرض کردہ رہے آؤ کعبے والے میں جو ایک پتر دے دے
عرض کی تھی سونیا ویلا بھی آ گیا اللہ نے مینوں اے پتر دے دیتا اینو پہلی بار جدو گودی جی اٹھا لیا پہلی بار دا چہرہ ویکھیا کہ میری جان بن گیا عرض کی تھی کملی والے آؤ ساری ساری رات دے سرانے بہ کے گزار دا رہے آؤ کملی والے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا اپنے لباں جو لکنے نکال کے دے منہ چ ڈال دا رہے آؤ عرض کی تھی کملی والے اے ہاں بھی کردا سی میں سمجھ جاندا رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ میں اپنی جان انہوں بنا کے سنے آؤ اے عرب دیاں پہاڑیاں گوانے سارا دن انہوں قدیاں تے بٹھا کے سیران کراندا رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ انہیں کدے بیمارے ہو جانا انہیں مرن دے خوف نال موجودہ ہی مر جاندا رہے آؤ عرض کی تھی سنے آؤ او بھی ویلا آ گیا دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی میرے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ادھے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج جو ویلا آ گیا میریاں کمائیاں تے پلن والا میرے نبی نو میریاں شکایتاں پہ کر دائے بابا رو کے کہن لگا کملی والے دسو میرا پتر کی شکایت لے کے آیا نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ نو سمجھا دیوں میری کمائی جو حصے نہ مگیا کریں بابا رو کے کہن لگا کملی والے آؤ اے میری کمائی کا کے پلنا والا آگے دیا کمائیاں جو میرے حصے موکے گئے نے کہن لگا کملی والے آؤ جب تسی کا دیو میں کچھ نہیں لوا گیا ہوں پر کملی والے آؤ میں دی کمائی کی کرنی ہے نہ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بوبیا جن خالی نہ بھیجے آج عرض کی تھی سونیا بیٹیاں ملنے ہوں دیاں نے اے دیاں بہنا منوں ملنے ہوں دیاں نے میریاں بہنیں دیاں پھپیاں ملنا دیاں سونیا کمان جوگا نہیں ریا ہاتھ کم دینے سونیا کمر جھک گئی ہے جدو بیٹیاں گھروں ٹر دیاں نے خالی کی میں بیج دیواں سونیا دے کلو پیسے لے کے دیاں بہناں نو دے دینا اپنیاں بہناں نو دے دینا بابا کہن لگا کملی والی آؤ جب تسی فرما دیو آج تو بعد دے کلو کھج نہیں لوا گیا نبی کریم اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نو جوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیے شکایتہ کرنے والے آؤ فرمایا نبی دا فیصلہ سنی جا فرمایا آنتا و مالو کلی ابھی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا آئی محمد دی عدالت و فیصلہ فرمایا جی میں تو بابے دیں تیری کمائی بھی تیرے بابے دی ہے آج نوجوان کے اندر خورے میں کمائی بہتی کرن لگ پیا اپنے باپ نہ بہتے کما لینا پر جھلیا تینوں پتہ ہی نہیں تو اپنے باپ دے کے پیسے دا بدلہ بھی ادا نہیں کر سکتا پسینے دے کے قطرہ دا بدلہ ادا نہیں کر سکتا اللہ نے ماں تے باپ نو بڑیاں شانہ تے عظمت آتا کی تیاں انہ دے قدمہ دے بوسے لیا کرو ہتھاں دے بوسے لیا کرو صبح اٹھ کے نہ کلو دعا کرایا کرو زمانے چی تیری کنڈ کوئی نہ لا سکے گا یہ دیتے مفصل گفتگو کرم وقت درکارے آؤ آخر تے کہندے نے ایک کو شیر پڑھ دیو پڑھم بھائی میں نے یقین ہے تو اسی سبحان اللہ بول سکتے ہو تھوڑا ہو رو جبلا میں اکثر پڑھیا کرنا بڑا ناز مقدران میرے آنوں بڑا ناز مقدران میرے آنوں نظر کرم میرے سونے پیر دیے بڑا ناز مقدران میرے آنوں نظر کرم میرے سونے
پیر دیے جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹہیر دیے پر جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹہیر دیے جو پیا من بھائے سہاگن وہی ہے جو پیا من بھائے سہاگن وہی ہے کرے منظور نظر کرم جو منظور سردار رانجا پھر ساری بادشاہی جٹہیر دیے جے سائیں قبول فرمان تو یقین کرو پھر انج کہلا کہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے اقبال نے انج پیش فرمایا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں آؤ اتنو واقع کربلا دے کہ چھوٹا جا حصہ سنا کے بس اجازت چاہاں جی اجازت صاحب اور جوانوں کملی والے نو اللہ نے ایک بیٹا عطا کیتا کہ حضور نے اپنے بیٹے دا نام رکھا ابراہیم میں نے سچی دسو کنہ کو سونا ہوئے گا جڑا کملی والے دا پتر ہوئے گا نہیں سمجھتے میں جے کہہ دے ماں جی یعقوب دا یوسف ایڈا سونا ہے محمد دا ابراہیم کنہ کو سونا ہوئے گا نبی کریم اپنے پتر گود وچ بٹھا کے منہ پہ چوم دیتے اچانک امام حسین دا بچپن کو بھی آ کے نانے دی گود وچ بیٹھ گئے ہن حضور ایک باری پتر دا منہ چوم دینے تھے ایک باری دوترے دا منہ چوم دینے مولانا جامی فرماتے نے اچانک نگاہ رحمت اٹھی تے ویکھیا جبریل دروازے وچ کھڑے سید عالم نے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی یا رسول اللہ پتر پیارا کہ دوترا پیارا انسان دیاں دو اکھیاں نے ایک دائیں تے ایک بائیں میں نے سچی دسو بندہ کی دسے میری کیڑی اکھ پیاری ہے دو میں پیاری ہیں ایک جیسی ہیں پیاریاں آکے عرض کی تھی یا رسول اللہ پتر پیارا کہ دوترا پیارا رسول کریم نے فرمایا جبریل دو میں میرے بیڑے دی رونق میری اکھاں دا نور دو میں نے بڑے پیارے نے عرض کی تھی یا رسول اللہ پھر اللہ فرما رہے جڑے تینوں پیارے ہو سانو بھی پیارے تے انج نہ کریے سونے ایک پیارا تسی رکھ لو ایک سانو واپس کر دیو میرے آقا زہرو کی تار روپے تے خیال آیا کیڑا دیوان کولین والی نے روکے فرما جبریل میرا پتر ہی لے جاؤ فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں روآ گاؤں حسین گیا میری ذرا روے گی میں آپ رو لمگا فاطمہ روندی ویکھی نہیں جانی تین دن دے بعد میرے نبی دے پتر دا وصال ہو گیا کملی والے اپنے پتر دی لاش چگ کے روندے رہے کدے پتر دے لب چم دینے کدے رخسار چم دینے یہ ٹر گئے نے دلدار دلاؤں دے اے بدنوں چکے محرام اجڑی بستی ندیا بے کٹ دیتی جدے یا نبی کریم اپنے پتر دی لاش چکے جنازہ پڑے آؤ اپنے پتر نو دفن کر کے گھرے آئے کملی والے اپنے بچے دی یاد چروں دے رہے امام حسین بچیاں جو کھیل دیا نانے کلوں گزر گئے کملی والے نو پتر دی یاد آئی اج کدے پتر ہوندہ سینے نال لگے داؤ کملی والے رو کے بازو پھیلا لے فرمایا جا نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کیتا آئی حسین نے آکے نانے نو جب ہمارے آؤ عرض کی تی نانا رونا تو سانتے ایک قربان کیتا ہے بیلا یا لین دے میں سارے قربان کر دے وہاں سونے تو میرے تو ایک بارے ہے سونے تو میرے تو ایک بارے ویکھی میں تیرے تو سارے ہی بار دے
پھر اکبر بھی دیتا تے اصغر بھی دیتا، قاسم بھی دیتا تے عباس بھی دیتا. قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا، آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی باریا. ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بن لیاں. آکھیا ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا. ایک دینا سی تے اکھاں تے پٹیاں بنیاں، پر جدو آئی نا کربلا دی واری، نوجوانوں کیڑا رنگ دیواں ایک دیون لگیاں، اکھاں تے بن لیاں پٹیاں. ایک دیون لگیاں، اکھاں تے بن لیاں پٹیاں. ایک دیون لگیاں، اکھاں تے بن لیاں پٹیاں. پر کربلا وچ یار نے، کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں، یاراں تے ڈوراں سٹیاں. بھئی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں. میرے امام نے نانے تو سبوں کو جواب دیتا. دس دن کو مدینے گزارا ہوئے نا، اللہ سارے دن اسی بچ کرے. 20 دن دا عمرے دا پیکج ہوئے، 10 مدینے تے 10 مکہ شریف گزار دینے. جدو مدینے تو واپس ٹر دینا حاجی تے آخری دن جدو گڑیاں چ بہندنے تے حاجیاں دی چیخاں نکل جاندی تے گڑیاں چ بہ کے مڑ مڑ حاجی گنبد خضرا وال ویکھ کے کہندے کملی والے پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا. سونے حاضری غلامہ دی قبول کری. فیصل آباد والے جڑا 10 دن مدینے رہے ہوئے ادھو کلو مدینہ نہیں چھڑیا جانا. تے جنہیں 56 سال مدینے گزارے سن اسے حسین نے کیویں مدینہ روندیاں چھڑیا ہوئے کا. انہیں مدینے ورگا شہر قربان نانے تو کر چھڑیا. انہیں 18 سال دا اکبر قربان کر دیتا، انہیں 6 مہینے دا اصغر وار دیتا. تے سارا کچھ نانے تو واریا. تے آکھیا ایک دے من لگیا اکھاں تے بن لیاں پٹیاں، پر کربلا وچ یار نے یاراں تے ڈورے ہی سٹیاں. آکھیا جی میں اج تو راضی ہے میں تینوں اج راضی کراں گا. جدو آخری ویلا آیا نا تے نکی جی سکینہ 7 سال دی میرے امام دی بیٹی تے ہاتھ جوڑے. سکینہ رو کے پہ آخری ہے بے گھوڑے آیا جے نہ جاوی، اجے تے میں بابا رج کے بے کھئی نہیں، اجے تے میں بابا نال بڑیاں کھلنا کرنی آوانے. میرے امام گھوڑے تو زمین تے آ گئے. سکینہ نو سینے لا کے فرمایا بیٹی سکینہ نی بیٹی نہ رو، میں پانی لے کے آنا. نی بیٹی انج نہیں خریدا. جپا مار کے کہن لگی بابا پردے سندیاں نال انج نہیں خریدا. عرض کر دیے بابا میں پانی نہیں پینا، میں پانی بغیر رہ سکنی ہوں، بابا بغیر نہیں رہ سکتی. بابا نہ جایا جے سکینہ مر جائے گی. بابا میں رواں گی چپ کون کرے گا. بابا کدے سینے تے سواں گی، مدینے کدے نال جاواں گی. فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائی. کہن لگی امی نال تے اصغر سوندا ہوئے. فرمایا نہیں دھیے مدینے دیاں گلاں نے، نہیں کربلا دے قانون بدل گئے نے. ہن تو امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سوئے گا. سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے. کہنے لگی بابا یہ جانا ضروری ہے، جاندیا دس جاؤ یتیم کنوں آخ دینے. فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے. کہنے لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیم ہو چلی ہے. فرمایا نہیں سکینہ جدہ باپ مر جائے او بچہ یتیم ہو گئی. سکینہ گھٹ گئے جب مار لے آؤ. کہنے لگی بابا میں نہیں جان دینا ہوں، بابا میں نے یتیم نہ کھریا ہو جائے.
یتیم نکراں چ بہ کے روندے نے یتیم دیواراں نال لگ جاندے نے جنہاں دے باپ مر جان او دیاں دیواراں لگ کے روندیاں نے کہن لگی بابا یتیم نہ کریا جے بابا میں یتیم نہیں بننا جنہ دیاں دے باپ مر جان او تے ویراں کھلیاں دیاں نے کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے میرے امام نے رو کے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے چ لے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین سے نہ آ جائے سیدہ زینب کھٹ کے سینے نہ لے اتارے آؤ سیدہ زینب خیمے والے جا رہی آؤ رو کے فرما دیا نے فرما دیا نے اے یار جنہ دے پیارے بچھڑنے کون روبے مڑے تھوڑا ساروں کا دعوان ایک روز محمد جس دا نام بچھوڑا اے ویر ویراں دے تردی ہون دے ویر ویراں دیاں باواں آپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں میں دعا گو ہاں کہ اللہ کربلا والے دا صدقہ انہاں دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے میری توڑی حاضری قبول فرما کے اللہ ذریعہ نجات بنائے جی آفا جی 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 آفا جی جی آفا اچھا